خیمے دے کو لا کے شمر نے آواز دیتی عباس، آپ نے دھیان ہی نہ دیتا. انہیں پھر آواز دیتی عباس، آپ نے پھر کوئی جواب نہیں دیتا. پتہ لگا جڑے نبی تے نبی دی آل تے دشمن ہون انہوں نے منہ ہی نہیں لائی دا. پھر آواز دیتی عباس، آپ نے کوئی جواب نہ دیتا. تے مولا حسین نے آکھیا کہ عباس تینوں بلاندے پہ جا سنتے صحیح گل کہندا کی ہے. حضرت عباس نے آقا حسین دا حکم منیا تے فرمایا دس ہوئے دین دیا دشمنا کی گل لے آندہ ہے ویخ میرے کو امان نامہ ابن زیاد کو لکھا کے آیا، تینوں بھی امان تیرے بھراواں بھی امان. شرط اے وے حسین تو وکھرا ہو جا. تے حضرت عباس نے جڑا جواب دیتا وہ ایسی فرمایا اس امان نامے نو لے جا، اس امان نامے تے بھی لعنت، اینو لے آنا لے تے بھی لعنت، اینو پیجن والے تے بھی لعنت.